قرآن پاک دے اندر اللہ دی ذات پاک نے سیدنا آدم علیہ السلام دے او الفاظ ذکر فرمائے نے جہاں سیدنا آدم علیہ السلام نے اور مائی صاحب نے اللہ پاک دی پاک بارگاہ دے وچ پیش کیتے۔ تو عرض کیتی قالا ربنا ظلمنا انفسنا کہ اے ساڈے پروردگار اسا ظلم کیتا اپنیاں جاناں دے اُتے، وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا اور اگر نہ بخشش فرمائے تو ساڈی، وَتَرْحَمْنَا اور نہ رحم فرمائے، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ تے یقیناً اسی پھر نقصان والیاں وچوں اٹھان والیاں وچوں ہو جاواں گے۔ مختصر عرض ہے کہ اللہ دی ذات پاک دے تین قسم دی مخلوق ہے۔ ایک انسان ہیں، ایک فرشتے ہیں اور حیوان ہیں۔ فرشتیاں دے اندر کسی قسم دی خواہش نہیں، کسی قسم دی آزمائش نہیں، کسی وقت بھی گناہ دی طرف میلان نہیں کہ انہاں دے وچ خواہش پائی نہیں جاندی۔ وہ اللہ پاک دی پاک بارگاہ دے وچ ہمہ وقت تسبیح و تحلیل کرتے نے، اللہ دا ذکر کرتے نے، اللہ دی ذات پاک دی طرف ہمہ وقت انہاں دے دل دا رجحان اسی طرف ہے، نافرمانی دا اتھے تصور ہی کوئی نہیں۔ حیواناں دے وچ خواہشات پائیاں جاندیاں نے اور وہ صرف جسم نو جاندے نے، اس تو علاوہ ہور کسی خواہش نو پورا، ہر خواہش نو انہوں پورا۔ اور انسان دے اندر دوویں چیزاں ہیں، اللہ دی ذات پاک دی حکم نو منن دا جذبہ بھی ہے، اس دے راہ دے وچ قربانی دا بھی جذبہ ہے، اللہ دی ذات پاک دے نال محبت اور عشق بھی ہے، اور نال نال اللہ دی ذات پاک نے خواہشاں نال بھی اس نو مکلف، خواہشات دا حصہ بھی اندے وچ ہے۔ اگر خواہش انسان دے اتے غالب آ جاوے تو پھر وہ حیوانات تو بھی بدتر ہے، اور اگر اللہ دی ذات پاک دی محبت اور عشق خواہشات دے اتے غالب آ جاوے تو پھر اللہ پاک اس نو ملائکہ تو بھی زیادہ فضیلت عطا فرما دیندہ ہے۔ تو ایک گل نو ذہن وچ رکھو۔ اور پھر سیدنا آدم علیہ السلام دی ذات تو ہی اے انسانہ دی تخلیق دا سلسلہ اللہ پاک نے شروع کیتا، اور سب تو پہلے سیدنا آدم علیہ السلام نبی نو انہوں نے بنایا، انی جاعل فی الارض خلیفہ۔ جس وقت اس دے اندر خواہشات بھی موجود ہیں، جسم بھی ہے، اور جسم دے اندر روح بھی موجود ہے، اور جسم دی ترجیحات دا بھی اس دے وچ میلان پایا جاندہ ہے، تو یقینی طور تے عالم کثرت آ کے اس نے اس دی طرف میلان بھی کرنا ہے، اس نو حاصل بھی کرنا ہے، اور حاصل کرن دے نال نال اس نے مائل کدی گھاٹا تے کدی وعدہ، کدی درست تے کدی غلط، یہ چیزاں بھی اس دے وچ ہیں۔ تو پھر جس وقت اس دے اتے حیوانیت غالب آوے گی تو کچھ نہ کچھ اس دا تدارک بھی کرنا ہے کہ جس وقت نافرمانی آوے مالک دی پاک بارگاہ تے اس دے دروازے تو پھر لوٹ کے جان دا ساز و سامان بھی ہے نا۔ تو یہ جڑا لوٹ کے کہ تو اپنے مالک دی طرف جانا ہے، اس نو پہچاننا ہے، اس دے واسطے سیدنا آدم علیہ السلام نے سانو لفظ اللہ پاک دی بارگاہ دے وچوں لے کے دیتے کہ جس وقت تسی بھولنا ہے تے غافل ہونا ہے تے پھر بیدار ہونا ہے تے لفظ اے آکھنے نے جڑے میں پیا آکھنا، سمجھ لگی نہیں؟ تو کی آکھنا ہے؟ ربنا ظلمنا انفسنا،
کہ اے ساڈے پروردگار اساں اپنے اتنے ظلم کیتا اپنیاں جاناں دے اتنے، اور نال نال اللہ دی ذات پاک دی بخشش دا اس دی کبریائی دا ذکر کرنا ہے۔ وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا، اگر تو سانو نہ بخشیں، بخشش نہ فرماویں، وَتَرْحَمْنَا، اور ساڈے تے رحم نہ فرماویں، تو پھر ساڈی حالت کی ہے؟ فرمایا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، پھر تو یقینی طور تے اسی نقصان اٹھان والیاں دے وچوں۔ اور شیطان دا ذکر بھی قرآن پاک کے جڑے لفظ اس نے اللہ پاک دی بارگاہ دے وچ آکھے اس دا بھی ذکر کیتا گیا ہے، اور اس نو بھی اللہ دی ذات پاک نے اپنے کلام پاک دے وچ ذکر کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا کہ جس وقت اس نے بارگاہ رب سیدنا آدم علیہ السلام اور مائی صاحب نے فرمایا ربنا ظلمنا انفسنا، کہ اساں اپنے آپ اتے ظلم کیتا ہے، اور اس شیطان نے کیا کیا؟ رب کالا رب بما اغویتنی لا ازینن لہم فی الارض ولا اغوینہم اجمعین۔ اس نے آکھیا کہ وہ بولیا کہ اے ساڈے رب، اس وجہ تو کہ تو مینوں بھٹکایا ہے، تو مینوں گمراہ کیتا ہے، لا ازینن لہم فی الارض، تو میں برے کاماں نو خوش نما بنا دیواں گا، گناہاں نو کی کراں گا؟ خوش زمین دے وچ، ولا اغوینہم اجمعین، اور میں ضرور گمراہ کراں گا انہاں ساریاں نو۔ اگے الا عبادک منہم مخلصین، سوائے تیرے انہاں بندیاں تو جنہاں نو تو انہاں وچوں جنہاں نو تو چن لیا ہے، یعنی ابلیس شکست کھا کے آیا انہاں بندیاں دے کولوں جنہاں نے اللہ دی ذات پاک نو چنیا کائنات دے وچ، اور کسے خاص نو بھی نہیں چنیا سوا خدا دی ذات پاک تو اس نے آکھیا ساریاں واسطے میں انہاں دے گناہ خوش نما بنا دیواں گا، اور انہاں نو میں گمراہ کراں گا۔ الا عبادک منہم المخلصین، سوا تیرے انہاں بندیاں تو جنہاں نو انہاں دی تو چن لیا ہے، چن لے گئے نے، انہاں دے واسطے میرا اللہ پاک نے فرمایا قالا ھذا صراط علیہ مستقیم، اللہ نے فرمایا سیدھا رستہ جڑا میری طرفی آندا ہے۔ فرمایا ان عبادی، بے شک میرے بندیاں تے لیسا لکا علیہم سلطان، تیرا کوئی وس نہیں چلے گا، وہ مغلوب نہیں ہون گے، وہ غالب ہی رہیں گے۔ کی رہیں گے؟ وہ غالب ہی رہیں گے۔ الا من اتبعک من الغاوین، مگر وہ جنہاں تیری پیروی کیتی وہ گمراہاں وچوں ہون گے۔ اچھا، یہ مسئلہ بڑی دفعہ تساں سنیا تے سنو، والنا روم جڑا اصل گل ہے وہ میں عرض کرنا وا پیا، اے ربط بنایا ہے میں۔ جناب فرماندے نے ایک وے شیطان دی چلاکی اور اس دی ہرزہ سرائی، اور اس دا چیزاں نو خوش نما بنا کے تیرے سامنے پیش کرنا، جڑیاں تینوں اپنے اصل دے کولوں تیری تخلیق دے مقصد دے کولوں دور لے جاندیاں ہیں۔ اور ایک اللہ دی ذات پاک دی محبت، خدا دی ذات پاک دے نال دل دا تعلق، طہارت اور پاکیزگی، جس نو لے کے ہدایت، جس نو انبیاء علیہ السلام لے کے تشریف لے آئے نے۔ مولانا روم فرماندے نے کہ دو چیزاں ہیں، ایک وہ اللہ دی ذات پاک دی محبت اور عشق، اور دوسرا ہے چلاکی۔ انہاں دوواں نو ویکھنا ہے بھی یہ دو کدھر نو جاندیاں پئیاں نے۔ مولانا روم فرماندے نے دانا دا کو نیک بختوں محرم است۔ جی دانا دا
آدم است مولانا روم فرماندے نے دانند آنکھوں نیک بختو محرم است کہ جیڑا سونے نصیب والا ہے نا اور محرم راز دی گل نو جانن والا ہے او اس گل نو جاندا ہے سونے نصیب والا تے راز نو جانن والا جیڑا محرم ہے نا او جاندا ہے کہ زیر کی زے ابلیس عشق آدم است کہ چلاکی شیطان دی وراثت ہے اور محبت ایمان عشق آدم علیہ السلام دی وراثت ہے کہ اس دے کول جس دے اندر محبت اور عشق الہی پایا جاتا ہے تو فرمایا کہ اے نیک بخت جڑا ہے اور محرم ہے وہ جانتا ہے کہ محبت اور عشق آدم علیہ السلام دی وراثت ہے اور چلاکی اے شیطان دی وراثت ہے جس نے اپنے باپ دی وراثت نو حاصل کر لیا او اپنے مقصود نو اس نے حاصل کر لیا کیونکہ وہی صراط مستقیم ہے اور جس نے چلاکی کیتی اور چلاکی دے وچ گیا اور چلاکی دے نال چلاکی دھوکھا ہوندی ہے نا ہر گل دے وچ چلاک دھوکھا کرتا ہے ہر گل دے وچ چلاک دھوکھا میں تنقید مقصود نہیں میں ویسے عرض پہ کرنا تانوں کہ تسی بندیاں نو ویکھتے جے نا ڈیریاں دے وچ بیٹھے ہوئے تے کچہریاں دے وچ آدمی جڑے وکالت کرتے نے بیٹھے ہوندے نے انہاں نوں کئیاں نوں 100% پتہ ہوندا ہے ہر کسے نوں کہ اے جڑی گل میں اندے کولوں کروانا چاہنا یا جیندی کرنا چاہنا ہے 100% غلط گل ہے لیکن وہ بجائے اس دے کہ اس نوں تسلیم کرن کے گل غلط ہے سمجھدیاں ہویا پھر اس دی مدد کر کے گل آکھتے ہیں کہ اسی مظلوم دی داد رسی کرنے انہوں اس دا انصاف دوانے حالانکہ غلط ہوتا اے وہ چلاکی ہے نا کہ ایک چیز دا پتہ ہوتا ہے دوسرے نو دھوکھا دینا دوسرے دے واسطے ایک کھوہ کھٹیا جندے چو ڈگدا پیا ہے بجائے اس نو باہر کڈن دے اس نو غلط پاسے لے جانا کہ ہور ڈگ پوے اخیر وہ سلسلہ مقدمہ دا شروع ہویا پھر وہ مکن چی نہ آیا اور جڑا نیک بخت ہے خوش نصیب ہے جس نو اللہ دی ذات پاک نے محبت اپنی عطا فرمائی ہے وہ کسے مظلوم مخلوق نو ویکھ کے اگر اس دی مدد نہیں کر سکدا تے وہ کم از کم اس نو غلط پاسے بھی نہیں لے جاندا غلط پاسے بھی اس نو نہیں لے جاندا ہزاراں مثالاں نے جنہوں تسی خود تعارف کر لو گے ویکھ لو گے کہ چلاکی کی ہے اور محبت اور عشق الہی کی چیز ہے تو رومی فرماندے نے کہ وہ نیک بخت ہے انسان اور وہ محرم جڑا ہے وہ محرم راز جڑا ہے وہ جانتا ہے کہ عشق و محبت خدا دی مخلوق دے نال خدا دی طرفوں ہو کے یہ آدم علیہ السلام دی وراثت ہے اور چلاکی اور خود غرضی جڑی ہے کس دی ہے یہ شیطان دی وراثت ہے جی زیر کی آمد زیر کی آمد صباحت دے بہار کمرے حد غرق
جناب فرماتے ہیں زیر کی آمد صبا ہس در بہار کہ چلاکی جڑی ہے ان دی مثال ایویں میں کہ کوئی انسان سمندر دے وچ چھال چا مارے تے سمندر دے وچ چھال مار کے ایک گل آکے کہ میں دوسرے کنارے تے جانا ہے تے تر کے میں جانا ہے، کی کرنا ہے؟ وہ کدی توڑ چڑھ سکے گا؟ بھی ایک کنارے تو نے چھال ماری ہے تو وہ آکھے دوسرا کنارہ سمندر دا جڑا ہے اس تے میں تر کے جاواں گا، وہ تر کے انہوں عبور کر سکے گا؟ نہیں، وچے ڈوب جاوے گا۔ مولانا روم فرماتے نے کہ جڑا سمندر دے وچ انسان چھال ماردا ہے نا وہ کدی بھی دوسرے کنارے دے اتے نہیں لگا۔ اے جڑی چلاکی ہے اللہ دی ذات پاک دے حکم نو نہ مننا، خدا دی مخلوق نو تنگ کرنا اور خدا دی مخلوق دی عزت و توقیر نہ کرنا، اپنے جڑے فرائض نے اور اپنے ذمے جو کام ہے اس نو ادا نہ کرنا اور ہیلے بہانے بنانے، یہ سارے دی ساری چلاکی دی زمرے چاہندے ہیں۔ اور جڑا بندہ چلاکی خدا دی ذات پاک دے نال کردا ہے، رومی فرماندے نے کہ ایک تاں یہ وراثت شیطان دی ہے کہ انہیں آکھیا سی کہ میں انہاں دی خواہشات نو بڑا مزین بنا دیاں گا اور انہاں نو میں گمراہ کر دیاں گا، اور نال ہی اعلان ہے کہ جڑے تیرے مخلص نے جنہاں تو چن لیا ہے انہاں تے میرا کوئی حق۔ اللہ پاک نے فرمایا نہیں، وہ تیرے تو مغلوب ہونے بھی نہیں، وہ تیرے تو مغلوب، تو ہر لحظہ اپنے دل دا جڑا دامن ہے آقا صلی اللہ علیہ وسلم دے نال جنہ وابستہ کر لیا ہے وہی کائنات دے وچ کامیاب ہوئے نے، اور انہاں دے واسطے ہی میدان قیامت دے وچ بخشش و عنایت شفاعت ہوئے گی۔ اور جنہ اس دامن نو نہ پکڑا، اللہ حضرت فرماتے آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت کو اگر مان گیا۔ تو فرماتے ہیں آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے کہ آقا صلی اللہ علیہ وسلم دی سایہ رحمت دے تھلے آ جا۔ کس طرح آویں گا کہ جو حضور نے فرمایا اندے تے یقین کامل کر لائے اور اللہ دی ذات پاک دے محبوب دی اطاعت نو اخلاص دے نال اپنا لائے اور ہر فرمان حضور دے نو، حضور دی سنت نو اپنے اتے لاگو کر لائے، اور کوشش کر کہ ہمہ وقت میں دی تلاش چ رہیں کہ تینوں اللہ دی ذات پاک دی خوشنودی اور اس دے محبوب دی رضا نصیب ہو جاوے، تو پھر اس جہان دے وچ بھی کامیاب جاویں گا اور اگلا جہان بھی تیرا ہے، قبر تے برزخ دے وچ بھی آسانی ہے کسے قسم دا۔ رومی فرما دینے کہ جس انسان نے اللہ پاک دے معاملے دے وچ حضور صلی اللہ علیہ وسلم دے فرمان دے معاملے دے وچ چلاکی کیتی، یہ شیطان دی وراثت ہے، اور اپنے گناہ نو تسلیم کرنا، اپنی خامیاں نو دور کرنا، اپنی بارگاہ رب العزت دے وچ معافی دا طلبگار ہونا، اور ہمہ وقت اپنی اللہ دی کبریائی دا اظہار کرنا اور اپنی عاجزی دا انکساری دا اظہار کرنا، ایک اندی وراثت ہے۔ فرما دینے یہ سیدنا آدم علیہ السلام دی وراثت ہے، تیرے باپ دی۔ مولانا روم فرما دینے از پدر آموز اے روشن جبی، کہ چمک دے متھے والیا اپنے باپ دے کولوں سکھ کہ بارگاہ رب العزت دے وچ تو کی لفظ از پدر آموز اے روشن جبی، ربنا گفت ظلمنا پیش جائیں کہ بڑا پہلے تینوں دس کے گئے نے کہ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ تساں آکھنا ہے اس تو علاوہ ہور لفظ تے شیطان دا بھی ذکر کیتا کہ انہیں آکھیا کہ تو ہی تو مینوں گمراہ کیتا ہے۔ مولانا روم فرما دینے کہ شیطان دی زیرکی نہیں اختیار کرنی، اپنے باپ دا جڑا کہ وراثت ہے وہ کی ہے، وہ وراثت عشق و محبت الہی ہے، کہ اس وراثت دا وارث بن جا۔ جی ہر صباحت را رہا حل صباحت را رہا کنا کبروں کی نیست جے ہوں نیست
جو دریا فرماندے نے حل صباحت را رہا کن کبروں کی، فرماندے ترنا چھڈ دے، ترنا چھڈ دے، تکبر کرنا چھڈ دے، کینہ اور حسد اس نو چھڈ دے، نیست جے ہوں نیست جو دریاستی، فرماندے نے اے جے ہوں نہیں نہر نہیں سمندر ہے، عالم کثرت دے وچوں وحدت دی طرف جانا، جتھوں آئے ہیں اتھے ہی، تو فرماندے نے کہ عالم کثرت دی جڑی تیری زندگی ہے سمندر دے وچ ترنا ہے، اور یقینی طور تے جڑا بندہ سمندر دے وچ ترن دی کوشش کردا ہے اس نو کسے سہارے دی ضرورت ہے، بغیر سہارے تو اس سمندر نو پار نہیں کر سکدا۔ فرماندے نے کہ جڑا تکبر ہے، کینہ ہے، دل دے اندر حسد ہے، بھیڑی سوچ ہے، بھیڑا فکر ہے، اور حسد اگ کیوں آکھیا جاندہ ہے؟ حاسد نو وہ ہر وقت اپنی اگ دے وچ سڑدا رہندا ہے، اور اس اگ دے سڑن دا قیمت کہ اللہ دی ذات پاک نے تقسیم کیتی ہے، جو کسے نو مرتبہ دیتا ہے، جو کسے نو اس نے اپنی نعمت دے نال نوازیا ہے، یا جو اس تے کرم نوازی فرمائی ہے، حاسد نو یہ ہوندا کہ یہ اندے کول نہیں ہونا چاہیے، مینوں ملنا چاہیے سی، تے دتا کس نے ہے؟ اللہ دی ذات پاک نے تقسیم خود فرمائی ہے۔ تو اللہ دی تقسیم دے اتے، مالک دی تقسیم دے اتے جڑا بندہ اعتراض کرے، یقینی طور تے اس نے اگ دے وچ ہی سڑدیاں رہنا ہے۔ تو رومی فرما دے نے کہ تکبر چھڈ دے، غرور چھڈ دے، وڈیائی چھڈ دے، اور کینہ پروری بھی چھڈ دے، کیونکہ اے جڑا عالم کثرت ہے سمندر دے وچ ترنا ہے، اے نہر نہیں دریا نہیں کہ تو اس نو عبور کر جاویں گا۔ فرما دے نے پھر کیویں ہوئے گا؟ وانگ ہاں دریائے جرفے بین، عشق چوں کشتی بہت بہرے عشق چوں نے کہ اللہ دی ذات پاک دے جس نو اپنی محبت اور عشق نصیب فرمایا ہے، ایمان دی دولت، اور پھر وہ بدل گئی محبت اور عشق دے وچ۔ پہلا قدم تصدیق ہے، ایمان ہے، اور پھر جویں جویں اللہ دی ذات پاک دی اس ایمان دا نور ودتا جاندہ ہے، اس دی محبت ودتی جاندی ہے، اس دا عشق ودتا جاندہ ہے، ہر لحظہ اس دے دل دی حالت بدلتی جاندی ہے، سمجھتے پائے جائیں۔ تو فرما دے نے کہ اللہ دی ذات پاک دے جڑے مقبول نے، انہاں دے واسطے اس عالم کثرت دا جڑا سمندر ہے ان دے طے کرن واسطے کیڑی شے وے؟ فرما دے نے اللہ دی ذات پاک دا عشق کشتی دی طرح ہے، او اسے محبت اور عشق دی کشتی دے وچ سوار نے۔ کم بود آفت بود غلب خلاص ہے کہ جتھے آفت گھٹ آندی ہے عموماً نجات ہی ہو جاندی ہے، عموماً کی ہو جاندی ہے۔ مولانا روم دے الفاظ بڑے قیدہ لا دینے جناب، فرما دینے بڑے کہ غالب ہے کہ وہ توڑ چڑھ جاوے، کدی پاویں آفت وچ گرفتار ہو جاوے تو اس آفت تو بھی اس نو کڈن والا، کیونکہ وہ کشتی تو موجود ہے نا، کشتی تک ہی ہے عشق دی نویوں نویں بہار۔ جس وقت وہ محسوس کرتے ہیں اپنے دل دے اندر، تو اسے وقت انہوں نے پتہ لگ جاتا ہے بھی کی گناہ ہویا ہے، کی غلطی ہوئی ہے،
کی میرے کولوں کمزوری واقعہ ہوئی ہے تو اللہ دی ذات پاک اپنی رحمت اور اپنے فضل دے نال انہاں دے دل دے تے جس وقت القاء کردا ہے تو فوراً مالک دی طرف رجوع کرتے ہیں۔ جس وقت مالک دی طرف دروازے تے رجوع کرتے ہیں تو اللہ دی ذات پاک انہاں نوں اپنے کرم اور اپنے فضل دے نال انہاں دی رہنمائی فرما کے بخش دیندا ہے۔ جی زیر کی اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اللہ پاک نے فرمایا ان الذین آمنوا، بے شک جڑے ایمان لے آئے، وعاملوا الصالحات اور نیک عمل کرتے رہے، وَأَخْبَتُوا إِلَىٰ رَبِّهِمْ اور عجز اور نیاز دے نال جھک گئے اپنے پروردگار دی طرف۔ ہما وقت انہاں عاجزی نو اپنا مشن بنا لیا کہ ہما وقت کی نے وہ جھکے ہوئے نے، عاجز ہوئے ہوئے نے، اللہ پاک دی بارگاہ دے وچ ہمیشہ سجدہ نیاز کرتے رہندے نے۔ اولئک اصحاب الجنہ، اللہ پاک نے فرمایا یہی لوگ جنتی نے، ہم فیہا خالدون اور اس دے وچوں ہمیشہ رہیں گے۔ فرمایا ایمان ہے، ایمان تو بعد پھر عجز و نیاز ہے، اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ جھکنا ہے۔ ایک بندہ اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ تا سجدہ ریز ہے، لیکن اللہ دی ذات پاک دی مخلوق دے نالوں ظلم کرتا ہے تو انہوں 100 باری سوچنا چاہیے ہے کہ تو اس عجز و نیاز دے وچ لک کے خدا دے بندیاں تے ظلم کرنا ہے، کدی بھی تیرا قبول نہیں کیتا جاوے گا۔ جڑے عاجز ہوندے نے اللہ پاک دی بارگاہ دے وچ جنہاں دا دل نیاز مند ہوندا ہے، وہ خدا دی ذات پاک دی مخلوق دے نال رویہ بھی انہاں دا اسی طرح دا ہوندا ہے، کیونکہ وہ سمجھدے نے کہ جس خالق دی یہ مخلوق ہے اوہی انہاں دا مالک ہے۔ اگر اندے نال میں زیادتی کراں گا تو یقینی طور تے اندا مالک مینوں پھڑ لوے گا۔ تو فرمایا کہ اس لبادے دے وچ کہ تو عجز و نیاز دی تسبیح ہاتھ دے وچ گلاں ساریاں عاجزی تے انکساری دیاں تے ظلم بندیاں دے اتے کرنا، زیادتی بندیاں دے اتے کرنی، بھیڑا سوچنا انہاں دے متعلق، ہما وقت انہاں دے متعلق کوئی نہ کوئی چلاکی تے شیطانی دی گل سوچنی۔ فرمایا کہ اس نوں کی یہ لباس عاجزی دا ہے تے وچوں دے تکبر ہے، بندیاں کولوں تو لکیا جا سکتا ہے، خدا کولوں کیویں لکیا جا سکے؟ تو اللہ پاک نے فرمایا کہ ایمان لیاوے اور عجز و نیاز کرن اس دی پاک بارگاہ دے وچ، اولئک اصحاب الجنہ، ایو جنتی ہیں، ہم فیہا خالدون ہمیشہ اس دے وچ رہن گے جنت دے وچ۔ جی زیر کی بفروش ہے بفروش حیرانی بخار فرماندے نے چلاکی ویچ دے، چلاکی ویچ دے، سیدھا سادہ ہو جا، زیر کی ووچ دے، چلاکی ویچ دے، وہ حیرانی بخار اور حیرانی خرید لے۔ زیر کی زنست تو حیرانی نظر، چلاکی گمان ہے اور حیرانی جڑا ہے وہ مشاہدہ ہے۔ کی ہے وہ؟ مشاہدہ ہے۔ ایک چیز جڑی ویکھ لیندا ہے بندہ تو اس تو بعد پھر اندے چ کوئی شک رہ جاندا ہے تے ان ویکھی شے دے اُتے فرماندے نے کہ غالب جڑی شے جس طرف جانو ان ظن آکھدے نے، آندے نے ظن غالب ہے کہ میرا یہ گمان ہے۔ مولانا روم فرماندے نے زیر کی بفروش حیرانی بخار، چلاکی چھڈ دے، حیرانی خرید لے، مشاہدے دا طالب ہو۔ فرماندے نے زیر کی زنست، چلاکی کی ہے، گمان ہے، حیرانی بخا، حیرانی نظر۔
فرماندے نے اور اللہ دی ذات پاک دے حسن دے وچ گم ہو جانا کہ یہ مشاہدہ ہے. کی ہے؟ یہ مشاہدہ ہے. فرماندے نے کہ مشاہدہ حق الیقین ہے، اور دوسرا کی ہے اس کے مقابلے دے وچ کمزور پہلو ہے. تو فرماندے نے زیر کی بفروش حیرانی بخارو جی حسبی اللہ گو کہ اللہ کفا. فرماندے نے عقل قرباں کن بپیش مصطفیٰ کہ جو آقا صلی اللہ علیہ وسلم دا حکم ہے، جو فرمان ہے، فرماندے نے عقل دے وچ انہوں نہ تولیا کر کہ عشق دی تکڑی وچ لیا کر. تو عقل قرباں کن بپیش مصطفیٰ جس وقت حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان آوے تو انہوں عالم اسباب دے وچ عقل دے ترازو وچ نہ تولیا کر، انہوں کہ محبت دے ترازو دے وچ پایا کر. حسبی اللہ گو کہ عقل حضور دی پاک راہ دے وچ قربان کر کے تے پھر آکھ مینوں اللہ کافی ہے. مینوں کی ہے اللہ؟ جس وقت کہ آکھ کے قربان کر کے آکھیں گا پھر اللہ تیرے نال ہوئے گا. اللہ تے جے تو حضور صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اتے، حضور صلی اللہ علیہ وسلم دی ذات دے متعلق، حضور دے اخلاق حمیدہ دے متعلق اللہ دی ذات پاک نے جو انعام و اکرام حضور نو فرمائے نے انہاں دے اتے اعتراض کردا رہیں گا اور اتھے چلاکی کردا رہیں گا، فرماندے نے کہ کدی بھی خدا نو حاصل نہ کر سکے گا. جدوں بھی کہ تینوں خدا ملے گا حضور صلی اللہ علیہ وسلم دے پاک دروازے دے اتے قربان ہون دے نال مل. اس تو بغیر تینوں خلاصی حاصل نہیں. اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی محبت نصیب فرماوے، اطاعت رسول نصیب فرماوے، اپنی اور اپنے محبوب دی سچی اطاعت نصیب فرماوے، اور ساڈے دل نو اپنی ذات دے واسطے اخلاص اور محبت دا تحفہ نصیب فرماوے.